قیمتی جے میرے مصطفیٰ فرمایا کرتے سن اللہ سخت گرمی دے وچ ڈاڈی پیاس لگی ہوئے تے ٹھنڈے تے میٹھے شربت دی تمنا ہوئے اللہ وہ بھی اتنا ضروری نہیں جنہ محمد دے دل دے واسطے مالکہ تیری محبت ضروری ہے اللہ اپنی محبت نصیب فرما دیں رب دے کولو مانگ کے رب دی محبت لیا کرو فرمایا میرا بندہ نیکیاں کر دے تے میں اپنے بندے دے نال پیار کرنا حدیث پاک دے وچ آوندا جے نال پھر میں پیار کرنا میں جبریل نو بولاں جبریل اس بندے دے نال میں اللہ پیار کرنا تسی بھی پیار کرو تے جبریل بھی پیار کر دینے تے جبریل فرشتیاں دے وچ منادی کر دیندے نے اللہ الرحمن اس بندے دے نال پیار کر دینے میں جبریل بھی کرنا تے تسی بھی اے پیار والی گل نیڑے نہیں جے کھلوندی پھر زمین والے دے دلاں دے وچ بھی اس بندے دا پیار پا دیتا جاتا ہے اے جے نیکیاں دا فائدہ اے جے نیکیاں دا فائدہ اج سورۃ الکہف پڑھی ساجے بولو اللہ نصیب فرما دے جیڑا بندہ جمعے والے دن سورہ الکہف دی تلاوت کر دے اللہ او دے واسطے 8 دن دے معاملیاں دے وچ نور ہی نور فرما دیندے نے سورۃ الکہف او حضرت موسیٰ اور خضر والیاں گلاں یاد ہون گیاں